کل خواب وچ ملیاں سجناں نوں، ملاقات دی زابی چس آ گئی۔ ہائے، ہائے، ہائے۔ کل خواب وچ ملیاں سجناں نوں، واہ واہ۔ ملاقات دی زابی چس آ گئی۔ گلاں رل کے کیتیاں پیار دیاں، گل بات دی زابی چس آ گئی۔ اس آکھیا کے آہی، اس قسماں چائیاں توڑ دیاں۔ ہاں۔ جذبات دی زابی چس آ گئی، وت سیں پیا میریاں باہواں تے، اس رات دی زابی چس آ گئی۔ زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تاڑی۔ واہ جی واہ۔ مہربانی جناب ملک صاحب، حوصلہ افزائی دا شکریہ۔ ملک مشتاق صاحب مہربانی۔ نقد 500 روپے انعام، حوصلہ افزائی دا شکریہ جی زابی بھائی۔ بھائی فیضان کہوٹ صاحب، بھائی ملک محسن کالو فرام روڈہ، جناب دے حکم تے اک شعر۔ جناب، کہ سنگی ہر کوئی ہوندا ہے مطلب دا۔ میں سنگتی ڈھیر بنائے ہن، انہاں ہتھ دے بدلے ہتھ کیتا، ہتھ جس دے نال ملائے ہن۔ واہ واہ۔ انہاں دل زریاب دا تروڑ دتا، جتھے میں اعتبار جمائے ہن۔ ہک میں تے میرا رب جانے، جیویں سنگت توں گھاٹے آئے ہن۔ جیویں سنگت توں گھاٹے آئے ہن۔ واہ واہ زابی بھائی جیو۔ بھائی فیضان کہوٹ صاحب فرام موہڑہ۔ جناب، کہ اوراں دسنا، جیہڑا گلاں نال پہاڑ ڈھہیندا، اوہدی گل توں ڈرنا نہیں چاہیدا۔ انجے گل ہے۔ کدی کہیں کم ظرف دی چوکھٹ تے متھا ونج کے دھرنا نہیں چاہیدا۔ جتھے دل زریاب وٹا لویے، ہائے ہائے۔ اوتھے دھوکا کرنا نہیں چاہیدا۔ جیہڑا مرن دا مل نہیں پا سکدا، اس شخص تے مرنا نہیں چاہیدا۔ تاڑی سناؤ نی زوردار اک دفعہ۔